انسان تے حیوان یودا کھا کے پال دے ہوا وچ اڑ دے زمین تے چل دے انسان تے حیوان یودا کھا کے پال دے ہوا وچ اڑ دے زمین تے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی ادھر دیکھو میرے بات پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی وہ کچھو ڈڈو کے کڑے بھی نیری واس دے پانی چن کھیڑ دے تے پیری ناس دے وہ کچھو ڈڈو کے کڑے بھی نیری واس دے پانی چن کھیڑ دے تے پیری ناس دے وہ گوہا سب سانیا زمین لب لئی کھڑا چ رہشی تسکین لب لئی وہ کھڑا چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کتا سخانا لجیندے نے سنو ایک اور بھی تو جو میرے بات سنو ایک اور بھی مثال سونے ہو بتسا اللہ پاک دا کمال سونے ہو لکڑا چکونت سیوک پل دی دس کیڑی ذات یو تھے دانا پانی کل دی اسی میزبان اسی اس کانفرنس دے منتظمین اندر شامل ہاں بس ایک گل میری سن لو ادھر دیکھو میرے وال پھر میں تواڈے کولوں اجازت چاہنا پھر قاری صاحب دا خطاب ہوئے گا کانفرنس دا عنوان ہے پیغام مصطفیٰ کچھ ہی بولو صلی اللہ آواز نہیں آئی صلی اللہ علیہ وآلہ وسلم پیغام دا مطلب ہوندہ ہے دعوت میرے وال دیکھو بڑے دوست بات میری سمجھ رہے نے میں دیکھ رہا ہوں نا دوستانوں بڑی محبت نال و توجہ نال میری بات نو سمجھ رہے نے اللہ انہوں نے جدائے خیر دے ساری توجہ کرو پیغام دا مطلب ہوندہ ہے دعوت دعوت کوئی بھی دے خیر دی ہوئے اچھی ہوئے قبول کرنی چاہیے اور پھر اگر دعوت دینے والی ذات اور ہستی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہوئے اور دعوت بھی بڑی بے مثال بڑی لاریب بڑی باکمال اور پیغام بڑا بے مثال بڑا باکمال بڑا پیارا پیغام اور اسے پیغام دے عنوان تے آج دی کانفرنس ہے بس وہ پیغام سنو میں تواڈے کولوں اجازت چاہاں اس پیغام دا اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک اندر ذکر فرمایا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم ایک پوائنٹ آواز کھول بسم اللہ الرحمن الرحیم فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دعوت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بڑی پیاری دعوت کیڑی پر تھوڑی آواز تکھی جی کر کے نا تیز کرو فرمایا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَهَ دعوت مصطفیٰ اور پیغام مصطفیٰ تے غور فرمانا سنو کائنات دے ہو لوگو دنیا والے ہو جان لو بات یاد رکھ لو فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهِ اللہ تو علاوہ الہ کوئی نہیں پیغام مصطفیٰ اللہ تو علاوہ الہ کوئی نہیں پیغام مصطفیٰ اللہ تو علاوہ معبود برحق کوئی نہیں پیغام مصطفیٰ اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں پیغام مصطفیٰ اللہ تو علاوہ بگڑیاں بنانے والا کوئی نہیں پیغام مصطفیٰ اللہ تو علاوہ ڈوبن والا کوئی نہیں پیغام مصطفیٰ اللہ تو علاوہ
डुबियां तारन वाला कोई नहीं। पैगाम मुस्तफा एवें ही बंदे कहंदे ने या बहावल हक बेड़ा तक उन्हां कमलियां नूं सोचना चाहिदा है। पैगाम मुस्तफा फालम अन्नहु ला इलाहा ला इलाहा, बड़ा प्यारा जुमला ला इलाहा। और सुनो रब दा दरबार छोड़ के किसे गैरां दे दरबारां ते किसे गैरां दियां चौकतां ते जाने वालों, अल्लाह दा दरबार छड़ के गैरां दे आस्थानियां ते जबीने नियाज झुकाने वालों, फालम अन्नहु ला इलाहा इल्लल्लाह। फिर कहो कौन है इला? अल्लाह तो इलावा इला कोई नहीं, अल्लाह तो इलावा हाजत रवा कोई नहीं, अल्लाह तो इलावा बिगड़ियां बनाने वाला कोई नहीं, अल्लाह तो इलावा डोबने तारने वाला कोई नहीं, हनेरियां चलान वाला अल्लाह, बारिशां बरसान वाला अल्लाह, जिंदगी अंदर सुकून पैदा करने वाला अल्लाह, जिंदगी अंदर आराम देने वाला अल्लाह। फाला पैगाम मुस्तफा अन्नहु ला इलाहा, पका लो जुमला याद करके ले जाओ मेरी तेरी जिंदगी दा मकसद। फालम अन्नहु ला इलाहा इल्लल्लाह, रब तो इलावा इला नहीं, अल्लाह तो इलावा। और अल्लाह कौन है? हाँ कोई नहीं, रब तो इलावा इला, अल्लाह तो इलावा मबूद बर हक कोई नहीं, फिर है कौन है? इल्लल्लाह, सिर्फ अल्लाह, सिर्फ अल्लाह, सिर्फ अल्लाह और कोई नहीं। और अल्लाह कौन है? कुरान पाक दियां दो आयत, अल्लाह कौन है? फरमाया अल्लाहुल्लज़ी जअल लकुमुल अर्ज़ करारा वस्समाअ बिनाअ वसव्वरकुम वअहसन सुवरकुम वरज़क़कुम मिनत तय्यिबात ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फतबारकल्लाहु अहसनुल खालिकीन। इला कोई नहीं, रब तो इलावा। फिर अगर अल्लाह इलावे है, अल्लाह कौन है? सिर्फ मबूदे बर हक अल्लाह। इलाह अल्लाह, इबादत दे लायक मेरा अल्लाह, बिगड़ियां बनाने वाला मेरा अल्लाह, औलादां देने वाला, रोजियां देने वाला मेरा तेरा। इधर देखो मेरे वाल, मेरा तेरा खालिक हकीकी सिर्फ अल्लाह, मेरा तेरा रज़ाक और राज़िक सिर्फ अल्लाह, मेरा तेरा मालिक और दाता सिर्फ अल्लाह। और ये ही पैगाम मुस्तफा है, जलसे करवाना, दावतां देना, इश्तिहार लगाना, उलमा को बुलाना। हजरत हारून यासर साहब आए, मनशा साहब आए, प्रोफेसर अब्दुल रज़ाक साजिद साहब आए, दीगर उलमा आए, उलमा को बुलाना, खर्चे करना, जलसे करना, कोई लड़ाई नहीं, कोई झगड़ा नहीं, कोई शोबदाबाजी नहीं, कोई इनाम नहीं लेना, कोई बल्ले बल्ले, कोई वाह वाह नहीं, बस एक कोई मकसद है, जवान भी सुनन, बुजुर्ग भी सुनन, पढ़े लिखे भी सुनन, अनपढ़ भी सुन लैन। दावतां साडियां आम ने, ऐलान साडा आम है, पैगाम साडा आम है। ओए किधर जा रहे हो? गड्डियां भर के असी फलां जगह ते जा रहे हो। किधर जा रहे हो? देगा पका के उधर जा रहे हो। कमलियां दी तरह मुंह चुके है, कोई इधर जा रहे है, कोई इधर जा रहे है। ओए जवानों किधर लोगों पीछे लग के अपने अकीदे का बेड़ा खरक न कर लिया जे, किते यारां पीछे लग के अपना ईमान न बेच दिया जे, कमलिया मर जाया जे। कदर रब दा दरबार छड़ के किसी गैर दी चौखट ते न जाया जे। मैनू बैतुल्ला दे रब दी इज्जत दी कसम है, तैनू जो कुछ लभना है अर्श वाले रब रहमान दे दरबार तो लभना है।
کدھر جا رہے ہو؟ کدھر جا رہے ہو؟ اسی بیوقوف ہاں، اسی کملے ہاں یا تسی بیوقوف ہو؟ اسی فارغ ہاں یا تسی فارغ ہو؟ نہ اسی فارغ ہو نہ اسی بیوقوف ہو نہ تسی ویلے ہو، ہر بندہ مصروف ہے۔ اس مصروفیت کے دن اندر اور سنو پیغام مصطفیٰ، اسی اعلان کہنے حاجت روا بھی اللہ ہے، مشکل کشا بھی اللہ ہے۔ یہ ساڑھی دعوت نہیں، یہ پیغام مصطفیٰ ہے، یہ دعوت مصطفیٰ ہے۔ اے اللہ والے یاد رکھے آجے، مر جائے آجے، کدی مالک دا دربار نہ چھڑے آجے۔ اگر سکون ملے گا رب دے دربار چو، اولاد ملے گی رب دے دربار چو، عزت ملے گی اللہ دے دربار چو، خیر ملے گی رب دے دربار چو، بھلائی ملے گی رب دے دربار چو ملے گی۔ اور یہ دربار خالی ہاتھ آئے گا، چوڑیاں بھر کے واپس جائے گا۔ کتھے چلے ہو؟ اوتھے گڈی بھری کھڑی سی 15 والے درستے ہوتے لال ٹاکیاں بنیاں، کدھر چلے ہو؟ کدھر چلے ہو؟ کوئی ساتھ بھی تو سمجھاؤ نا۔ پیغام مصطفیٰ فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ، اچھی بولو، اور ساڑھی باری مر گئے، اچھی بولو کیا سبحان اللہ۔ ہن میں یہ تو نہیں کہہ سکتا بھی اسی اٹھا نو بلا لینے تے بابیاں دا جملہ ہے تے چلو ساڑھے واسطے بکریاں تے بولو۔ عالم انہو لا الہ، کوئی نہیں جے الہ، کون ہے اللہ تو علاوہ تے رب کون ہے؟ اللہ کون ہے؟ رب العالمین۔ فرمایا الحمدللہ رب العالمین۔ اللہ پاک دی ذات، اللہ پاک دی ذات حقیقی رب العالمین میرے اللہ دی ذات بنان والا اور کھلان والا۔ انسان تے حیوان یودا کھا کے پال دے، ہوا وچ اڑ دے، زمین تے چل دے۔ انسان تے حیوان یودا کھا کے پال دے، ہوا وچ اڑ دے، زمین تے چل دے۔ پانیاں دے وچ مخلوق وس دی، ادھر دیکھو میرے بات، پانیاں دے وچ مخلوق وس دی، بنا ہتھا پیرا مچھی تیز نس دی۔ وہ کچھو ڈڈو کے کڑے بھی نیری وس دے، پانی چن کھیڑ دے تے پیری نس دے۔ وہ کچھو ڈڈو کے کڑے بھی نیری وس دے، پانی چن کھیڑ دے تے پیری نس دے۔ وہ گوہا سب سانیاں زمین لب لئی، کھڈا چ رہشی تسکین لب لئی۔ کھڈا چ کماندے کتھوں کھاندے پیندے نے، اللہ جانے کدہ سوکھا نال جیندے نے۔ سنو ایک اور بھی تو جو میرے بات، سنو ایک اور بھی مثال سونے ہو، میں دساں اللہ پاک دا کمال سونے ہو۔ لکڑا چ کونت سیوک پل دی، دس کیڑی ذات یو تھے دانا پانی کل دی۔ کون دیندہ ہے؟ اب بولو کون دیندہ ہے؟ اب بولو ساری زندگی کھا کھا کے پچا گئے ہو، دیندہ کون ہے؟ لکڑا چ کونت سیوک پل دی، دس کیڑی ذات یو تھے دانا پانی کل دی۔ ماس کھانے شیر تے بگیاڑ پھر دے، بے شمار بار دینے واگ چھڑ دے۔ ماس کھانے شیر تے بگیاڑ پھر دے، بے شمار بار دینے واگ چھڑ دے۔ ہاتھی رچ بندرا آوارا وے خلاؤ، کہ میں ہمدہ انہ دا گزارا وے خلاؤ۔ ہاتھی رچ بندرا آوارا وے خلاؤ، کہ میں ہمدہ انہ دا گزارا وے خلاؤ۔ لومبڑا تے سیوا نہیں جے، ادھر دیکھو میرے بار، لومبڑا تے سیوا نہیں جے پائیاں کوٹھیاں، او بھی کھاندے یاروں نے تراج روٹیاں۔ پیٹ وچ بچیا بچہ ہوندہ جے، پیٹ وچ بچیا بچہ ہوندہ جے، آنکھ ناک کانے اوڑا بند ہوندہ جے۔ اوچھے بھی یہ رب انو، اوچھے بھی یہ رب انو،
اوتھے بھی رب انہوں روزی دیندا جے تنی راہ چلی ہوئی ڈاکے اس دی لکھ چکا رب جو برات اس دی کوئی جتھے ہوئے اوتھے ہی خوراک اس دی اڈدیاں پرندیاں نو بعد کھاندے جے اڈدیاں پرندیاں نو بعد بھائی عبد الرشید نہیں آئے اڈدیاں پرندے ایسے لے آؤ ایسے آؤ نا ماشاءاللہ مرکز نداء الاسلام دی انجمن آ گئی ہے سارا مرکز ہی آ گیا ہے کہ ماشاءاللہ ایسے آؤ ذکریہ ساکی صاحب میرے بڑے بھائی جان تشریف لے آئے قاری عبد الرشید صاحب ناظم اللہ مرکز نداء الاسلام کھٹیاں تو تشریف لے آئے گل سنوا لیجئے اڈدیاں پرندیاں نو بعد کھاندے جے ادھر دیکھو میرے بال پیٹ وچ بچیا بچہ ہوندا جے اکھ نک کان اودا بند ہوندا جے اوتھے بھی رب اونوں روزی دیندا جے تنی راہ چلی ہوئی ڈاکے اس دی لکھ چکا رب جو برات اس دی کوئی جتھے ہوئے اوتھے ہی خوراک اس دی اگر گل سمجھ آوے تے پیغام مصطفیٰ ادھر دیکھو میرے بات اڈدیاں پرندیاں نو بعد میں کمڑے ہوئے پھر دیو کدھر جان دیو اڈدیاں پرندیاں نو بعد کھاندے جے اکیڑے تے میرے بال دیکھو میرے بال اڈدیاں پرندیاں نو بعد کھاندے جے اکیڑے تے پتنگے چوچے چوگی جاندے جے چوہے کھوڑوں نکل پہ دوڑ لاندے جے ویچ بلی بھی یہ بیٹھی لاہی کاتے اس دی لکھ چکا رب جو براتے اس دی کوئی جتھے ہوئے اسے ہی خوراک اس دی جملہ سن لو تے ساری رات لذت لے آجے ادھر دیکھو میرے بھائی او ساپ دے نی پیر ویکھو جاندہ باجدہ مچھی دینی جیب ویکھو دند کٹ دا وہ ساپ دینی پیر ویکھو جاندہ بجدا مچھی دینی جیب ویکھو دند کٹ دا مچھر دینی دند ویکھو چک وڈ دا ایک قدرت کمال پاک ذات اس دی لکھ چکا رب جو برات اس دی کوئی جتھے ہوئے اسے ہی خوراک اس دی کون ہے دیندہ اچھی بولو دین والا کون ہے اللہ دیندہ ہے اللہ تے سارے انہوں دیندہ تے پیغام مصطفیٰ فعلم انہو لا الہ سبق یاد کر لو لا الہ بس ایک کوئی سبق لا الہ لا الہ پڑھ لینا پھر ڈٹ جانا ادھر تو پشانی ہٹنا اور جنہ پھر لا الہ الا اللہ دعوت مصطفیٰ پیغام مصطفیٰ جنہ نے دعوت نو منیا جنہ اس پیغام نو منیا میرے بھائی عبد الرشید صاحب توجہ فرمان گے قاری ذکریہ ساکی صاحب توجہ فرمان گے ہارون یاسر مدنی صاحب توجہ فرمان گے مولانا منشا قادری صاحب میرے جملیاں دی تائید کرن گے جنہ لا الہ الا اللہ دعوت نو منیا اے پیغام مصطفیٰ اے دعوت مصطفیٰ اے لوگوں فعلم انہو لا الہ الا اللہ جڑا من لوے جڑا دلوں پڑھ لوے وہ لال تاگیاں دے پھر نہیں ہو مردا وہ مندریاں چھلیاں دے پھر نہیں ہو مردا اور رب دا دربار چھڑ کے کسی غیر دی چوکھٹ دے نہیں ہو جاتا پھر ہنیری ہوئے سویرا ہوئے رات ہوئے دن ہوئے شہر ہوئے پنڈ ہوئے نگر ہوئے بستی ہوئے اولاد مل جائے تد بھی ٹھیک ہے نہ ملے تد بھی ٹھیک ہے کاروبار چل جائے تد بھی ٹھیک ہے نہ چلے تد بھی ٹھیک ہے وہ جڑا لا الہ الا اللہ پڑھ کے ٹٹ جائے گا اے جہان بھی اودا ہے اگلا جہان بھی اودا بن جائے گا آخر دعوانا الحمدللہ